حیدر قرار سونا آقا دا یار سونا ایویں نہیں پڑھے جانے اچھیا کو سبحان اللہ حیدر قرار سونا آقا دا یار سونا ہر جنگ دا شاہ سوارے ہر جنگ دا شاہ سوارے شیر جرار سونا حیدر قرار سونا آقا دا یار سونا آقا دے گھر دے اندر بچپن جیڑا گزارے سونے نبی دے سارے سمجھے جیڑا اشارے بستر نبی تے لیتے بستر نبی تے لیتے حیدر قرار سونا نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حق حدیث شان علی المرتضی شان علی المرتضی قاری انعام اللہ عثمانی صاحب حیدر قرار سونا آقا دا یار سونا مرحب تے ٹکڑے کر کے خیبر دے وچ بکھائے کیتا سر قلم امر دا صحابہ نے نار لائے منصوب کافران دے منصوب کافران دے کرتا بیکار سونا ہر جنگ دا شاہ سوارے شیر جرار سونا جیڑا علی دا بیلی بیلی سونے نبی دا جیڑا علی دا بیلی بیلی جیڑا علی دا بیلی بیلی سونے نبی دا دشمن جیڑا علی دا دشمن میرے نبی دا صدیق عمر غنی ہر جنگ دا شاہ سوارے شیر جرار سونا ہمارے معزز مہمان محترم جناب خطیب اہل حدیث واعظ خوش الحان حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب حفظہ اللہ تعالی انہوں نے خطاب تو پہلے میں تھوڑا جگانا چاہنا نعرہ تکبیر نعرہ تکبیر سارے ہاتھ کھڑا کر کے بھی نعرے دا جواب دیں ہاتھ کھڑا کر کے نعرہ تکبیر علماء اہل حدیث قاری انعام اللہ عثمانی صاحب الحمدللہ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا قديرا حيا قيوما سميعا بصيرا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ونبينا ومولانا محمد عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا
وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم آمنت بالله صدق الله العظيم بندیاں جے بندیاں دے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندیاں جے بندیاں دے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا اوے پہلا حق ماں پیانو راضی رکھنا خدمت کر کے نہ کدی اکنا ماپے جن راضی رب راضی پاویں گا ماپے جن راضی رب راضی پاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندیاں جے بندیاں دے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا بھکھیاں دے اُتے جو احسان کریدا یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا محشر نو نبی سونا گل لاوے گا سبحان اللہ سارے مل گیا کو سبحان اللہ محشر نو نبی سونا گل لاوے گا رب کولو جنت ضرور پاویں گا بندیاں جے بندیاں دے بندیاں جے بندیاں دے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا او شہر زکات کڈ حقیق غریب دا اوے تینوں مل جانا جو تیری ہے نصیب دا او شہر زکات کڈ حقیق غریب دا اوے تینوں مل جانا جو تیری ہے نصیب دا جہنم دی اگ کولو بچ جاویں گا جہنم دی اگ کولو بچ جاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندیاں دے بندیاں دے بندیاں دے بندیاں دے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص
انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ سر مل کے بولو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ہوں۔ میرے دوستو، بھائیو، بزرگو، پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق، احترام دے لائق، اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بے نظروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ رب العالمین برادر مکرم حضرت مولانا قاری محمد یحییٰ صاحب دیگر انہاں دے رفقا دوست احباب جنہاں نے مل کے اس بزم نو سجایا، ادھر اندر تعاون کیتا، حصہ پایا، کھانا تیار کیتا، سارے بھائیاں دے کاروبار مال و جان اندر خیر و برکت دا نزول فرمائے۔ جنہاں بہناں نے علماء کرام لئی کھانا بنایا، اللہ تعالیٰ مکہ مدینہ دی حاضری نصیب فرمائے۔ قرآن مجید اندر اللہ تعالیٰ نے اس بات دا ذکر فرمائے، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کہہ دیو انہاں میرے بندیاں نو جیڑے اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے نے۔ ساڈا معاشرہ اور ماحول انجے بس اوقات بیٹا باپ دی نہ فرمانی کرے، باپ دے آنکھیں نہ لگے، او دا کہنا نہ منے، او دے گل دے الٹ چلے تے کدے نہ کدے باپ اکیاں تھکیاں اے آندا جا تو میرا پتر ہی نہیں، جو میری آنکھیں نہیں لگدا۔ ماں ہے نا ماں 9 مہینے پیٹ وچ رکھیا، بڑیاں تکلیفاں نال جنم دیتا، 2 سال دودھ پلایا، انگلی نال لا کے ترنا سکھایا، ایک ایک پل پتر دا جان دیئے۔ اگر وہ پتر ماں نو ستان لگ جائے، دکھی کرن لگ جائے، پریشان کرن لگ جائے، ماں دا آکھا نہ مننے تے کدے نہ کدے ماں بھی آکھ کے غصے وچ آ کے اندی جا تو میرا پتر ہی نہیں۔ لیکن سونا مالک کیسا رحیم اور کریم ہے، اللہ تعالیٰ نے اے نہیں آکھے ابھی جو گناہ کیتے نہیں تے میرا ہے ہی نہیں، جو غلطیاں ہوئی ہیں نہیں تے تو میرا نہیں۔ اللہ نے محبوب جی کہہ دیو انہاں میرے بندیاں نو، او میرے بندے ہو جڑے اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے، او میرے بندے جڑے شرابہ پیندے رہے، جوے کھیلدے رہے، ڈاکے ماردے رہے، ظلم کردے رہے، زیادتیاں کردے رہے، 2 نمبریاں کردے رہے، دھوکے کردے رہے تے انج دور نکل گئے۔ ہونا دے نے پتہ نہیں سانو بھی انہیں بخشنا ہے کہ نہیں، پتہ نہیں سانو بھی معاف کرے گا کہ نہیں، پتہ نہیں ساڈا کی بننا ہے۔ ہن مسجد جان تو شرماندے نے، قرآن پڑھن تو شرماندے نے، نماز پڑھن تو شرماندے نے، اللہ دے سامنے توبہ کرن تو شرماندے نے، شرم آندی ہے اینے گناہ کر بیٹھا ہوں مسیتے جاواں تے کیویں جاواں۔ اللہ دے نے او میرے بندے ہو، او جڑے اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے ہو، مایوس ہو گئے ہو، نا امید ہو گئے ہو، توقع تہاڈی اتر چکی ہے، پریشان ہو گئے ہو، پتہ نہیں ساڈا کی بنے گا، معافی ہوئے گی کہ نہیں، بخشش ہوئے گی کہ نہیں، اللہ رحمت دی نظر کرے گا کہ نہیں۔ او میرے محبوب جی کہو میرے بندیاں نو اپنے رب دی ذات دی رحمت تو مایوس نہ ہوو، نا امید نہ ہوو، لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت بڑی وسیع ہے۔ اللہ فرماتے ہیں ان اللہ یغفر الذنوب جميعا، لوٹنا تیرا کم ہے، پلٹنا تیرا کم ہے، تنہائی وچ رونا تیرا کم ہے، مصلا پگونا تیرا کم ہے، سابقہ گناہاں نو یاد کر کے رب دے سامنے اپنے گناہاں نو رکھنا تیرا کم ہے، اللہ دے نال عہد اور وعدہ کرنا تیرا کم ہے۔ اج دے بعد گناہ میں نہیں کردا، میں تیرا مالک ایسا مالک ہاں، میں تیرا خالق ایسا خالق ہاں، میں تیرا رازق ایسا رازق ہاں، میں تیرا داتا ایسا داتا ہاں۔ تیری آنکھ دے آنسو دے خوشک ہو تو پہلا میں اللہ تیری زندگی دے گناہاں نو معاف فرما دوں۔ گناہ جننے بھی ہو جان او دی رحمت تو مایوس ہے، بولو دی رحمت تو مایوس ہے۔
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا مالک کائنات فرما دینے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم جب بہت تھک گیا اب دعا کرا دینا کیونکہ تہاڈا ذوق ہونا ہے تے پڑھنا جے تسی تھک گئے ہو تے کوئی مسئلہ نہیں آؤ کاڑا کھلوتا ہے جدوں تسی فریش ہوئے پھر آ جا تے جے فریش ہو تے ذرا گج کیا کو سبحان اللہ نال تھوڑا تھوڑا بولی رکھو کہ میں نے پتا ہے کہ جاگ دے پہن تے سن دے پہن تے جے خاموش رہو گے تے پھر چھتی گل مک جانی ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا اللہ فرماتے نے میرے پیغمبر جی میرے گنہگار بندیاں نو کہہ دے وہ میرے سیاکار بندیاں نو کہہ دے وہ میرے خطا کار بندیاں نو کہہ دے وہ جنہ دے کولو گناہ ہو گئے چاہے صغیرہ ہو گئے جنہ دے کولو گناہ ہو گئے چاہے کبیرہ ہو گئے جنہ دے کولو گناہ ہو گئے چاہے رات نو ہو گئے جنہ دے کولو گناہ ہو گئے چاہے دن دے اجالے اندر ہو گئے اللہ تعالیٰ فرما دینے اے میرے بندیو میری رحمت تو میوس نہیں ہونا میری رحمت تو نہ امید نہیں ہونا تسا میرے کولو معافیاں منگنیاں نے اپنے گناہاں دیاں معافیاں منگنیاں نے اپنی غلطیاں دیاں معافیاں منگنیاں نے تے میں اللہ تعالیٰ نو کیویں دا پاؤ گے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے جویں بندہ اپنے اللہ تے گمان رکھے گا جویں بندہ اپنے اللہ تے امید رکھے گا اوویں اپنے رب نو پائے گا اسی اپنے رب تے امید رکھنے ہاں اللہ ساڈے گناہاں نو معاف کر دے گا اسی اپنے رب تے امید رکھنے ہاں اللہ ساڈے نیک اعمال قبول فرمائے گا اسی اپنے رب تے امید رکھنے ہاں اللہ اپنی رحمت والا معاملہ فرمائے گا اے نوجوانوں گناہ ہو گئے نے غلطیاں ہو گئیاں نے خطاواں ہو گئیاں نے پر اپنے اللہ دی طرف پلٹ دے کیوں نہیں توجہ کرنا غور کرنا ایک جوان تے زمانے دا بڑا مشہور ڈاکو ہے لوگ دے کولوں بڑا ڈردے نے بڑے بڑے علاقیاں وچوں پتھے لیندا اے دے سپاہی کسے بھی دکان تے چلے جاندے اے دا نام لیندے تے بہت کچھ مل جاندا اے لوکاں دے مال لٹدا دولتاں لٹدا اے دا نام ہے فضل بن عیاض فضل بن عیاض بہت بڑا زمانے دا ڈاکو ہے اپنے نال اپنے بیلیاں نو لے آوے بڑے اپنے علاقیاں وچوں مال لٹیا ایک دن خبر پہنچی ہے فلاں پنڈ اندر فلاں جڑا گھر ہے نا اس گھر دے اندر بڑا مال پیا ہے اس گھر اندر بڑا پیسہ تے بڑا سونا تے چاندی ہے اس گھر تو لٹیا جائے اس گھر وچوں ساریاں دولتاں لٹ لیاں جان فضل بن عیاض نے منصوبہ بنا لیا اپنے سپاہیاں نو نال لے لیا اپنے بیلیاں نو نال لے لیا چلدیاں اس پنڈ دے قریب چلے گئے نے جدو اس گھر نو گھیرا پا لیا ادھی رات دا ویلا وے فضل نے آکھیا یار پہلے میں گھر اندر داخل ہوواں گا گھر دا دروازہ کھولاں گا بعد اندر تسی بھی گھر اندر داخل ہو جایا جے انہاں دا سردار جو ہے سپاہ سالار اے جڑا سپاہ سالار ہے نا اے جے گھر دی دیوار تے چڑھیا بلندی تے جدو دیوار تے بیٹھے نا اندر گھر دے اندر جڑا گھر دا مالک اے گھر دے اندر قرآن پیا پڑھ دے گھر اندر قرآن پیا پڑھ دے ہن تے ساڈے گھر اجڑ گئے نے انہاں دے اندر قرآن کوئی نہیں مگر گانے عام نے انہاں دے اندر قرآن نہیں پڑھیا جاندا مگر فلماں ویکھیاں جاندیاں نے ساڈے گھر اندر قرآن نہیں پڑھیا جاندا مگر ڈرامے ویکھے جاندے نے ساڈے گھر اندر قرآن نہیں پڑھیا جاندا مگر جگتاں سنیاں جاندیاں نے
ساڈے گھراں اندر قرآن نہیں پڑھیا جاندا مگر جھگڑے کیتے جاندے نے او بھی تے لوگ سن لو جڑے اپنے گھراں نوں قرآن گھراں دے اندر قرآن پڑھیا کردے سن گھراں نوں با برکت بنایا کردے سن اے پیچھے چلے جاؤ 25-30 سال پیچھے تے جڑیاں ساڈیاں بزرگ خواتین نے صبح اٹھنا فجر دے جے بچیاں نوں مسجداں دے اندر بھیجنا آپ گھر دی صفائی کرنی فجر پڑھنی جدوں دودھ رڑکن لگنا نا اے چاٹی سامنے رکھ لینی تے نالے دودھ رڑکدیاں رہنا نالے موٹے لفظاں والا قرآن کول رکھ لینا ریل تے نالے قرآن پڑھدیاں رہنا نالے دودھ رڑکدیاں رہنا ہر گھر وچوں قرآن دی آواز آنی ہن گانیاں دی آوازاں تے آندیاں نے ہن جگتاں دی آوازاں تے آندیاں نے ہن ڈرامیاں دی آوازاں تے آندیاں نے ہن لڑائیاں تے جھگڑیاں دی آوازاں تے آندیاں نے مگر قرآن دی آواز نہیں آندی گھر وچوں قرآن دی آواز فضل بن عیاض اس دیوار تے بیٹھا وے تے گھر اندر جڑا گھر دا مالک ہے نا گھر دے اندر قرآن پیا پڑھدا ہے سورہ حدید دی تلاوت پیا کردا وے تلاوت کردیاں جس آیت کریمہ تے پہنچیا الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ کیا ایمان والیاں تے اجے وقت نہیں آیا انہاں دے دل اللہ دے عذاب تو ڈر جائے اللہ دی پکڑ تو ڈر جائے اللہ دے غضب تو ڈر جائے یہ آیت کریمہ دا ترجمہ ہے تے انہاں نے سنیا الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ انجی سمجھ لو فضل سمجھ لے جی میرے اللہ نے آکھے ہے کیا اجے ایمان والے کیا اجے تیرے تے وقت نہیں آیا تیرا دل میرے عذاب تو ڈر جائے تیرے دل اندر میرا خوف آ جائے تو گناہاں تو معافیاں مانگ لے غلطیاں تو معافیاں مانگ لے خطاواں تو معافیاں مانگ لے اے جو واپس چھلانگ لگا دیتی تے دیوار نہ ٹیک لا لئی زاروں کے تار روئی جا رہے نے تین چاندیوں نوجوانوں تین ایس پی دیوں نوجوانوں اتنا کہ تو آنے والے ہو مطلب مہمانوں کدے کدے ساری زندگی دیاں تقریراں بیکار جاندیاں نے تے کدے کدے ایک جملہ بندے دی زندگی بدل کے رکھ دیندے کدے کدے زندگی گزر جاندی ہے قرآن پڑھتے ہیں تے کدے ایک آیت غور کریں بندے دی زندگی بدل جاندی ہے جدوں قرآن دی آیت سنیے نا اج دل نو پکڑ لیا تے روئی جا رہے نے تے فضل بن عیاض آندے نے کیوں نہیں یا اللہ کیوں نہیں یا اللہ کیوں نہیں یا اللہ اللہ وقت آ گیا وے اللہ وقت آ گیا ہے اللہ میرا دل ڈر گیا ہے اللہ مینوں تیرا خوف آ گیا ہے اللہ مینوں تیرا ڈر آ گیا ہے اللہ میں ایمان والا ماں اللہ میں ایمان والا ماں تے کیویں ہو سکدا ہے قرآن پڑھیا جائے تے ایمان والے دی اکھیں جان سناوے کیویں ہو سکدا ہے قرآن پڑھیا جائے ایمان والے دا دل نہ ڈرے اللہ میرے کولوں گناہ ہو گئے نہیں اللہ میرے کولوں غلطیاں ہو گئیاں نہیں اللہ میرے کولوں خطاواں ہو گئیاں نہیں یا اللہ مینوں معاف کر دے یا اللہ مینوں معاف کر دے کئی بندے آندے نے فلاں گناہ بھی نہیں چھٹدا فلاں گناہ بھی نہیں چھٹدا جدوں رب دا ڈر آ جائے دل اندر بڑے بڑے گناہاں تو توبہ ہو جاندی ہے بڑیاں بڑیاں غلطیاں تو توبہ ہو جاندی ہے کہ جے توبہ کیتی پھر فضل بن عیاض نے پھر علم حاصل کرنا شروع کر دیتا پڑھدے ہاں پھر اللہ نے کہ شان عطا فرمایا مکہ مکرمہ دے اندر اگر کسی نو فتویٰ چاہیدا ہوندا تے فضل بن عیاض فتویٰ دیتا کر دے جدو توبہ کیتی پھر کر لئی یہ تو نہیں نا بھی صبح کے بھی ہونا ہے آج تو بعد آپ گناہ نہیں کرنا کل پھر ہوئی پرسوں پھر ہوئی دعا کرو اللہ سنو گناہ تو محفوظ فرمائے تو یہ گناہ ہو جائے تو اللہ توبہ دی توفیق نصیب فرمائے گناہ کر لگے اسی نہیں شرماندے پر توبہ کر لگے شرمانے حالانکہ توبہ کر لگے شرمانا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میں جڑی بات عرض کرنا چاہنا وا اسی گناہ کر لگیاں کدے نہیں شرمائے جدوں بھی شرمانے ہاں توبہ کر لگیاں شرمانے ہاں حالانکہ جس نبی دا کلمہ اسی پڑھے ہیں نا میرے پیغمبر ایک دن وچ 100 مرتبہ فرمایا کردے سن استغفر اللہ استغفر اللہ
अस्तगफिरुल्लाह अस्तगफिरुल्लाह की माना बनया या अल्लाह माफ कर दे, या अल्लाह माफ कर दे, या अल्लाह माफ कर दे। सैयदा ऐशा सिद्दीका रज़ी अल्लाह तआला ना बयान कर दिया ने तहज्जुद दा टाइम होना जदों मैं जागना ते वेखना नबी पाक ने मुसल्ले ते होना इंज रोना मेरे पैगंबर ने, इंज रोना मेरे पैगंबर ने। आप दे सीने मुबारक विचों आवाज आनी जिवें हड्डियां नु चुल्हे ते रखिया होए ना पानी उबाले खांदा ते ओदी आवाज आंदी है। इंज मेरे नबी रोया करदे सन। नौजवानों मेरे नबी दे गुनाहां तो पाक ने, मेरे नबी दे गलतियां तो पाक ने, मेरे नबी दे खतावां तो पाक ने। असल दे अंदर मेरे नबी ने अपनी उम्मत दे गुनहगारां नु दसिया, अपनी उम्मत दे अस्याकारां नु दसिया। जदों ज़माना सुता होवे अल्लाह सुभान ने दुनिया ते आ जाना तहज्जुद दा टाइम होवे मुसल्ला वछा लिया कर, अपने रब नाल गल्लां करया कर, अपने रब नु दुखड़े सुनाया कर, अपने रब दे सामने दुआवां करया कर। तैनूं दसिया नहीं किसे कमले आवे नहीं सारियां रातां सौण दियां, तैनूं दसिया नहीं किसे कमले आवे नहीं सारियां रातां सौण दियां। सारी उम्र तो पाप कमांदा रहियो कुछ रातां पाप नो धोण दियां। सारी उम्र तो पाप कमांदा रहियो कुछ रातां पाप नो धोण दियां। दिल सौ गया वा मुर्दियां दे, दिल सौ गया वा मुर्दियां दे कुछ रातां इस नौ जगाण दियां। रहमत दा समंदर वगदा ए, रहमत दा समंदर वगदा ए कर हिम्मतां खुद नो दबाण दियां। नबियां ते शहीदां दियां सफा बन से सोचा सोच का विच खलोन दियां। नबियां ते शहीदां दियां सफा बन से सोचा सोच खा विच खलोन दियां। विच जन्नत दे जन्नत भी भुल जासे, विच जन्नत दे जन्नत भी भुल जासे। जदों नबी नाल मुलाकात होण गिया कैसा मंजर जन्नत विच होना। जदों हूरा नगमे गाउण गिया इन्हां अखियां दा उदों मुल पैना, इन्हां अखियां दा, इन्हां अखियां दा उदों मुल पैना जदों रब दा दीदार कराउण गिया। जे चंगे बन गए ते अल्लाह अपना दीदार नसीब फरमाएगा। ये उदों होएगा जदों अपने गुनाहां तो की करांगे, सारे बोलो की करांगे। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नाल प्यार करने वाले इमाम कायनात सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे नाल मोहब्बत करने वाले दीवाने परवाने तवज्जो करना। ए बड़ा मशहूर वाकया है हज़रत मूसा अलैहिस्सलातु वस्सलाम दा। जदों बारिश नहीं हो रही अपने कबीले वालियां नु नाल ले लिया, खुले आसमान तले चले गए ते अल्लाह के सामने दुआवां पे करदे ने या अल्लाह मेरी कौम पानी मंगदी है, बारिश मंगदी है, अल्लाह रहमत दी बारिश दा नज़ूल फरमा दे। अल्लाह जानवर भी तरस गए, अल्लाह जमीन भी तरस गई, अल्लाह फसलां भी तरस गईयां, अल्लाह तेरियां मखलूकां तरस गईयां ने। गर्मी दी बड़ी शिद्दत है, मालिक अपना फजल फरमा दे, अल्लाह अपना करम फरमा दे। पता दुआ कौन पिया करदा है? अल्लाह दा पैगंबर है ते आम पैगंबर भी नहीं, रब दा लाडला पैगंबर है, लाडला पैगंबर। रवायत सही बुखारी दी अंदर मेरे पैगंबर फरमांदे ने नबी मूसा ने आखिया या अल्लाह मैं तेनों वेखना है ते अल्लाह ने साफ चिट्टा जवाब दे दिता, कोरा जवाब, मूसा तो मैनू नहीं वेख सकदा। हजरत मूसा ने फिर आखिया या अल्लाह मैं वेखना है ते मेरे नबी फरमांदे ने मूसा रब दे लाडले पैगंबर सन, वरना किदी जुर्रत है अल्लाह के तो नहीं वेख सकदा ते ओ फिर आखे मैं वेखना वे। मूसा रब दे लाडले पैगंबर सन,
اج رب دا لاڈلا پیغمبر پہ آندا ہے اللہ بارش برسا دے اللہ رحمت دا میاں پا دے تے آسمان تو جواب آیا موسیٰ میں بارش نہیں ہو پانی تیرے انہاں جناب لشکر دے اندر انہاں لوگاں دے اندر ایک گنہگار بندہ سیاکار بندہ خطاکار بندہ اپنے رب نو رسا بیٹھا ہے میں اللہ ادھر ناراض ہو گیا ہوں میں اللہ نے ادھر صلح نہیں کرنی انہوں آپ اٹھ جائے اس مجمع وچوں چلا جائے اس مجمع دے وچوں حضرت موسیٰ علیہ السلام نے آپ نے فرمایا ہوئے میری قوم دے لوگوں اس مجمع اندر ایک بندہ ایسا ہے جنہی اپنے پروردگار نو ناراض کر لے آوے جنہی اپنی اللہ نو ناراض کر لے آوے وہ دی وجہ تو بارش نہیں آ رہی وہ چلا جائے تے بارش پہ جائے گی اس بندے نو بھی خبر ہو گئی نا اے مجمع اندر جمعی اسی بیٹھی ہیں سانوں پتہ ہے نیک کنی ہیں سانوں پتہ ہے بدرے کنی ہیں ہر بندہ ہی توبہ کرن لگیا ہوئے گا مگر وہ جڑا گنہگار بندہ ہے نا وہ جڑا سیاکار بندہ ہے وہ جڑا خطاکار بندہ انہیں رب نال کال ملائی اپنے گوڑیاں تے میری تے میرے بندے دی صلح ہو گئی ہے میری تے میرے بندے دی صلح ہو گئی ہے وہ گناہ کر کر کے 40 سال گزارن والے 50 سال گزارن والے 60 سال گزارن والے 70 سال گزارن والے تیرے آن وچ دیر ہو سکتی ہے او دے معاف کرن وچ دیراں کوئی نہیں تیرے آن وچ لیٹ ہو سکتی ہے او دیاں مہربانیاں کرن تے دیر کوئی نہیں اے ہے نا گنہگار اے ہے نا سیاکار اے ہے نا کا جدی وجہ تو بارش بھی برسنا رک گئی ہے جدی وجہ تو اللہ ناراض ہو گئے نے جانور بھی تڑپ رہے نے فصلاں بھی تڑپ رہی نے زمین بھی گرم ہے بارش بھی نہیں ہو رہی بیماریاں میں بھی اضافہ ہو رہا ہے لیکن جدو رب نال کال ملائی اللہ نے یہ نہیں آکھیا 2 مہینے توبہ کرنا پائے گی اللہ نے یہ نہیں آکھیا ساریاں وچ کھڑا ہو کے تے اپنے گناہ دا اعتراف کر تے کہہ میرے کول غلطی ہو گئی اللہ نے یہ نہیں آکھیا چل میرے نبی موسیٰ دے پیراں وچ پے جا میں تینوں معاف کر دیاں گا مجمع وچ بیٹھا گنہگار آندا اللہ میں تیرا گنہگار ہاں تسی بھی جوانوں کہہ لو نا کسے نو کی پتہ ہے دل ہی دل وچ رب نال کال ملا لو اسی مجمع دے اندر تے کہہ دیو ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا ہاں اللہ میں اپنی جان تے زیادتی کر بیٹھا ہاں ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا اللہ جے تو معاف نہ کیتا اللہ جے تو رحم نہ کیتا لنکونن من الخاسرین اللہ میں گھاٹا پان والے چو جاواں گا اللہ میں خسارہ پان والے چو جاواں گا ادھر بندے نے دعا کی تھی رب نے بارش برسائی موسیٰ دے نہیں اللہ وہ کیڑا بندہ ہے رسیا بھی بڑا سین تے صلح کر لگیا بھی کسے نو پوچھیا
ناراض بھی ایڈا سا بھی نبی آندا بارش پا دے تو تو آکھے میں نہیں پانی تے جدوں پان لگا ہے تے سانو دسیا بھی نہیں یا اللہ وہ بندہ ہے کیڑا چلو ہونی دس دے وہ ہے کیڑا جنہیں منٹ لایا تینوں منان جنہیں سکنٹاں دی گیم کی تھی یہ تھی انہیں سکنٹاں دے وچ ہی اپنے آپ نو اگے رکھ دیتا ہے گناہ سامنے رکھ کے دیا کہ اللہ سونیا ربا میں ہار گیا ہوں معاف تو کر دے دے پچھلی زندگی نیکاں وچ گزاراں گا اللہ دے نے میرے موسیٰ جدو رسیا سی میں تے اودو بھی پردے رکھے نے ہوتے صلح ہو گئی جدو ناراضگی سی دسنا ہوندا تے بندہ اودو ہی دسدا ہے نا جدو بندہ کسے نال لڑ پے جھگڑ پے پھر آندا فلانا بیلی انج دا جڑا یار سجن ہوئے او دا پھر کوئی عیب کڈدا بیلیاں دے عیب کون کڈدا ہے اللہ دے ہن تے میرا بیلی بن گیا ہے او جدو او دے نال میری ناراضگی سی میں تے اودو بھی اونوں کچھ نہیں کیا ہاں ایک اشارہ کیتا میرا بندہ سمجھ گیا وہ پلٹ آیا اللہ سانو بھی واپس پلٹن دی توفیق نصیب فرمائے اللہ اپنا مقرب بندہ بنا لے سارے کو آمین میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا سونے نبی پاک نے مدینہ منورہ دے اندر میرے پیغمبر تے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نال نے اے نوجوانوں ایتھے میں ایک دعا کراں گا اللہ سونیا جتنے میرے دوست آئے نے بزرگ آئے بچے آئے جوان آئے میریاں ماما بہناں بیٹیاں آئیاں علماء کرام آئے نے اللہ سارے انو اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرما دے اللہ بیت اللہ تو حاضر ہو کے تے نبی پاک دے شہر مدینے دی بھی حاضری نصیب فرما جنہ جن جانا سارے کو آمین یا اللہ تو جاننا ہے کنہ کنہ آکھے آمین انہ سارے انو لے جا تے یا اللہ جنہ ہونا آمین آکھی انہ انہوں بھی لے جا جنہ کنجوساں نے اجے بھی نہیں نہ آکھی بھی کدے ساڑھے منہ دال آمین کہنا کوئی کرایہ نہ پہ جائے یا اللہ انہوں بھی لے جا سانو بیت اللہ غلامی مالکا مدینے دا دیدار کراوی مالکا سانو بیت اللہ غلامی مالکا مدینے دا دیدار کراوی مالکا کرگا تبافی ہوتی بجی بجی کی نال پی وزم زم رجی رجی کے سائی صفا مروہ دی سائی صفا مروہ دی کراوی مالکا سانو بیت اللہ غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا مل کے پڑھ لو سانو بیت غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا دن دا بھی منظر پیارا ہندائی پر رات دا تی بکھیرا نظارہ ہندائی موسیٰ حجر اسود کرامی مالکا موسیٰ حجر اسود کرامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا سانو بیت اللہ غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا ہو کے پاک آقا دے میں جاندے کر جاؤ دل کر روز دے قریب مر جا جنت بکی دے وچ جنت بکی دے وچ جنت بکی دے وچ دفناوی مالکا مدینے دا دیدار کراوی مالکا روزے وچ آقا دے تو یار لیٹنے ابو بکر
عمر جرار لیٹنے ساتھ سانو اونا دا ساتھ سانو اونا دا ساتھ سانو اونا دا عطاوی مالکا مدینے دا دیدار کراوی مالکا سانو بے بلچ غلامی مالکا مدینے دا دیدار کراوی مالکا دولتا دینار ہوتے کوئی نہیں جامدہ اوہ جاوے جنو اللہ بلامدہ عثمانی پہ موقع پہ قیامی مالکا یوسف پہ موقع پہ قیامی مالکا یحییٰ پہ موقع پہ قیامی مالکا سارے آتے موقع پہ سارے آتے موقع پہ قیامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا سانو بے بلچ غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا امام کائنات جناب محمد رسول اللہ سارے بولو صلی اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا سونے نبی پاک فرماندے نے اگر انسان گناہ کر کے توبہ نہ کردا ہوندا غلطیاں تو بعد اللہ کولوں معافی نہ منگدا ہوندا اللہ انساناں نو ختم فرما دیندے ایسی مخلوق پیدا کر دے جدے کولوں غلطی ہوندی پھر اپنے رب کولوں گناہاں دیاں معافیاں منگ دے اے نوجوانو مگر مومن تے کافر دے درمیان بڑا فرق جڑا کافر ہے نا گناہ اے دے کول وی ہو جاندا ہے جڑا اللہ دا مومن بندہ ہے نا گناہ اے دے کول وی ہو جاندا ہے کیونکہ جڑا مومن بندہ ہے نبیاں دے علاوہ غلطیاں ہو جاندیاں نے خطاواں ہو جاندیاں نے انسان جو ہے انسان ہے نا غلطی ہو جاندی ہے تے توجہ کرنا جڑا مومن بندہ ہے او دا تے کافر دا فرق کی ہے جڑا اللہ دا باغی بندہ اللہ دا نا فرمان بندہ شراباں پیتی جاندا ہے پر ڈر کوئی نہیں جوا کھیلی جاندا ہے پر ڈر کوئی نہیں ظلم کیتی جاندا ہے پر ڈر کوئی نہیں یتیماں دا مال کھائی جاندا ہے پر ڈر کوئی نہیں بہناں دا حق کھائی جاندا ہے پر ڈر کوئی نہیں لوکاں دے راستے بند کر دیندا ہے ڈر کوئی نہیں رج رج لوکاں دی غیبت کردا ہے تے ڈر کوئی نہیں حسد تے بغض نال سینہ بھریا پر ڈر کوئی نہیں کدے بیت اللہ وال نہیں گیا کدے عام اللہ دے گھر وال بھی نہیں آیا آندا کوئی گل نہیں گناہ نو گناہ ہی نہیں سمجھدا انج سمجھدا ہے جویں نک تے مکھی بیٹھی تے اڑا دیتی لیکن جڑا مومن بندہ ہے نا گناہ او دے کول وی ہو جاندا ہے غلطی او دے کول وی ہو جاندی ہے خطا او دے کول وی ہو جاندی ہے تے مومن دوڑ پیندے اپنے رب دی طرف پلٹاندے اپنے اللہ دی طرف دل ہی دل وچ جاندے اللہ بڑا غلط کر بیٹھا وا اللہ بڑی بڑی غلطی ہو گئی ہے اللہ میرے دے اللہ اے گناہ مینوں پھبدا نہیں سی اللہ اے غلطی مینوں پھبدی نہیں سی اللہ میں تیرے دین دا نوکر ہاں اللہ میں تیرے دین دا خادم ہاں پر ہے تے انسان ہی آنا ربا میرے کلو گناہ ہو گئی میرے کلو غلطی ہو گئی اللہ میں دوڑ آیا ربا دیر نہ لائی مینوں معاف کر دے اللہ زندگی اندر ہی معاف کر دے مومن انج سمجھدا ہے جویں کسے بندے تے پہاڑ ڈگدا پیا ہوئے تے بندہ دوڑ کے اپنی جان بچاندا ہے اے من مومن گناہ دے بعد توبہ کرن واسطے اپنے رب دی طرف دوڑدا ہے آندے اللہ مینوں معاف کر دے اللہ میرے گناہاں نوں معاف کر دے اللہ میرے کلو غلطی ہو گئی دنیا دی عدالت تے رب دی عدالت وچ بڑا فرق ہے جڑی دنیا دی عدالت ہے ایتھے بندہ گناہ دا اعتراف کر لوے تے سزاواں ملدیاں نے کتے چوری دا اعتراف کرے گا علیحدہ فرد جرم لگے گی کتے ڈکیٹی دا اعتراف کرے نا علیحدہ فرد جرم لگے گی کتے جناب قتل دا اعتراف کرے نا علیحدہ فرد جرم لگے گی لیکن جدوں ایتھے اعتراف کرو گے سزاواں ملن گیاں جدوں رب دے سامنے بندہ اعتراف کردا ہے نا اللہ اے بھی ہو گئی اللہ اے بھی گناہ ہو گئی اللہ اے بھی غلطی ہو گئی اللہ معاف کر دے اللہ تعالیٰ سزا نہیں دیندے اللہ تعالیٰ انہوں کوئی جناب نہ کوئی جرم دی اللہ تعالیٰ انہوں شک نہیں لاندے بلکہ اللہ دے نے میرا بندہ دوڑا ہے میرے بندے نو پتا ہے میرا رب ہے میرا خالق ہے میرا مالک ہے میرے بندے نو پتا ہے میں مر جانا ہے میرے
بندے نو پتہ ہے بھائی ذل قبور بوسرت علمت نفس ما قدمت واخر قبراں دے منہ کھول دیتے جانے نے ہر انسان جان لے گا میں دنیا تے کی چھڑ کے آیا میں آخرت واسطے کی لے کے آیا میرے بندے نو پتہ ہے فمن یعمل مثقال ذرۃ خیر یرا ومن یعمل مثقال ذرۃ شر یرا ذرہ ذرہ نیکیاں بھی سامنے آنیاں نے ذرہ ذرہ گناہ بھی سامنے آنے نے اوے میرے ملائکہ تسی کہندے سو ابن آدم نو نہ بنا آدم نو پیدا نہ کر او ویکھو فلاں پنڈ اندر جنا جوان ہے زمانہ ستا ہے تے میرا بندہ روئی جا رہا ہے زمانہ اپنی نیند پوری پیا کر رہا ہے میرے بندے نو اپنے گناہاں دی فکر ہے اپنی غلطیاں دی فکر ہے اپنی خطاواں دی فکر ہے رو رو کے تے زمین گلی کر لی ہے مصلا گلا کر لیا ہے میرے ملائکہ گواہ ہو جاؤ میرے بندے دا رونا میں رب نو ایڈا پسند آیا ہے میں اللہ نے دی زندگی دے گناہاں نو معاف فرما دیتا ہے ایک توبہ اس تو بھی سنی ایک کے گناہ معاف ہو جان ایک بندہ انج روندا ہے اللہ دے گناہاں نو بھی نیکیاں وچ بدل دین اے دعا کریا کرو اے نہ آکھیا کرو یا اللہ گناہ معاف فرما آکھیا کرو یا اللہ میرے گناہاں نو بھی نیکیاں وچ پتہ نہیں پیچھے کتنی کی زندگی ہے میں انہی نیکیاں کر سکا کہ نہ اللہ پچھلے گناہاں نو بھی اپنی رحمت نال نیکیاں وچ بدل دے اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے دوستوں بھائیوں بزرگوں میری ماؤں بہنوں بیٹیوں رمضان قریب آ رہے ہیں ایک اور گولڈن چانس سانو مل رہے ہیں ساڑھے ہی بڑے عزیز و اقارب جڑے پچھلے رمضان ساڑھے نال بیٹھ کے سیریاں کرنا لے افطاریاں کرنا لے لیکن آج جو ساڑھے اندر موجود نہیں پتہ نہیں اگلا رمضان کدی قسمت تے کدے نصیب وچ ہونا ہے بہت ساریاں فرمائشاں نے میں ایک ہی تونوں فرمائش پوری کر کے اجازت چاہوں گا شان حضرت علی رضی اللہ تعالیٰ تے یہ فرمائش بھی بڑی پرانی اشعار نے کیڑا سونا لگدا ہے نام علی دا کیوں بھنگیاں نو آکھنا غلام بولو کیوں بھنگیاں نو آکھنا غلام کافی سال یہ اشعار میں 2013 وچ بنائے تے ایک جگہ تے میں پڑھے نا تے ایک اوتھے دیوبند عالم نے میرے بعد تقریر کرنی سی ایویں سامنے نے ایک بھنگی بیٹھا سی وہ جویں جویں میں اٹڑ پڑا نا بھی کیوں بھنگیاں نو آکھنا غلام علی دا بندی کی جانے مقام علی دا انہوں بڑا وٹ چڑھے خیر نہ وہ اٹھ کے چلا گیا میں شاید بیلی رس گیا میں تقریر مکمل کر لی تھی وہ عالم صاحب ایتھے آ کے بیٹھ گئے جدوں وہ آ کے بیٹھے نا تقریر کرن انہوں وہ بھی آ گیا تے انہیں چھرا ہاتھے جو پھڑیا انہوں آکھیا جی عالم صاحب بیٹھا آندا تو آنا بھی بھنگی علی نو نہیں مندے وہ آندے جی میں تے علی تقریر بھی نہیں کی تھی میں تے نہیں آکھیا انہوں نے کہا ایتھے تو ہی بیٹھا سا میں ویکھ کے گیا اس کرسی نو میں یاد کر کے گیا سا بھی اس کرسی تے تو ہی بیٹھا ہے اے بھنگیاں دی حالت بھی اے ہوندی ہے جڑے علی نو مندے نے انہاں دے دماغ خراب بولو دماغ خراب ہن تانوں نویں شعر جڑے میں بنائے نا او تانوں سنا دینا حیدر قرار سونا آقا دا یار سونا ایویں نہیں پڑھے جانے اچھیا کو سبحان اللہ حیدر قرار سونا آقا دا یار سونا ہر جنگ دشا سوارے ہر جنگ دشا سوارے شیر جرار سونا حیدر قرار سونا آقا دا یار سونا آقا دے گھر دے اندر بچپن جیڑا گزارے سونے نبی دے سارے سمجھے جیڑا اشارے بستر نبی تے لیتے بستر نبی تے لیتے حیدر قرار سونا نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حق اہل حدیث شان علی المرتضی شان علی المرتضی قاری انعام اللہ عثمانی صاحب حیدر قرار سونا آقا دا یار سونا
مرحب دے ٹکڑے کر کے خیبر دے وچ بکھائے کیتا سر قلم امر دا صحابہ نے نار لائے منسوب کافران دے منسوب کافران دے کرتا بیکار سونا ہر جنگ دا شاہ سوارے شیر جرار سونا جیڑا علی دا بیلی بیلی سونے نبی دا جیڑا علی دا بیلی بیلی جیڑا علی دا بیلی بیلی سونے نبی دا دشمن جیڑا علی دا دشمن میرے نبی دا صدیق عمر غنی ہر جنگ دا شاہ سوارے شیر جرار سونا